اللہ ذوالجلال نے قرآن دے اندر اعلان فرمایا بسم اللہ الرحمن الرحیم والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین۔ اے میرے مالک اسیں تے تواڈا ہر فرمان ہر گل تواڈی بغیر قسماں تو بھی منن واسطے تیار ہاں۔ کیوں؟ تسی خالق ہو تے اسی مخلوق ہاں، تسی رازق ہو تے اسی مرزوق ہاں۔ اللہ تسی مشکل کشا ہو تے اسی مشکلاں چ پہ جان والے ہاں۔ اللہ جی تسی کھان نو دیندے ہو اسی تواڈے کولوں کھان تو وصول کرنے ہاں۔ تسی پہنن نو دین اے دے او دی صفت کھان نو دیندا آپ کھاندا، پین نو دیندا آپ پیندا نہیں، اولاداں دیندا آپ اپنی او دی اولاد کوئی نہیں، کلا ہی ہے۔ او مکے والے نا نبی علیہ السلام دے کول آ کے کہنے لگے محمد صلی اللہ علیہ وسلم رب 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 کر دے رہندے ہو تے تواڈے رب دا شجرہ نسب کی ہے؟ باپ او دا نام اگو دادے دا نام پردادے دا نام اگو او دے دادے پردادے دا نام، تیرے رب دا شجرہ نسب کی ہے؟ میرے مصطفیٰ جے خاموش نے، عرش والے نے پیغام نازل فرمایا قل هو اللہ احد۔ شجرہ نسب رب دا پوچھ دے ہو پیا؟ قل هو اللہ احد، میرا اللہ کلی ہے۔ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ تسی آندے ہو شجرہ نسب کیے اللہ دی ذات اکیلے تنہا ذات رب العالمین دے۔ قاری صاحب کافی عرصے بعد نا کئیاں سالاں بعد تشریف لے کے آئے نے تے اندر تشریف لے آؤ، ذرا تقریر سنن والا ماحول بناؤ۔ سجا ہاتھوں کے ذرا نعرہ تکبیر، دوویں ہاتھوں کے نعرہ تکبیر۔ شان مصطفیٰ، مقام مصطفیٰ، رفعت مصطفیٰ، خطیب لسانی حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام على من لا نبی بعد۔ اللہم صل علی محمد وعلى آل محمد۔ وبارك وسلم وصل عليه رب اعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون۔ أعوذ بالله السميع العليم من الشيطان
رسول اللہ الیکم جمیعا۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھی۔ صاحبوں اور عزیز ساتھیوں، اجدائے پروقار پروگرام جس دے اندر تسی حضرات بڑے ذوق اور بڑی محبت دے نال اللہ دے اس گھر اندر تشریف فرما ہو، اور جماعت دے مایا ناز خطیب حضرت مولانا قاری احمد حسن ساجد حفظہ اللہ بڑا شاندار اور جاندار خطاب فرما رہے سن۔ جماعت دے بہترین مقرر اور مبلغ حضرت مولانا قاری محمود الحسن حفظہ اللہ اور اس گاؤں دے ذمہ داران، اس مسجد دے امام و خطیب حافظ محمد امین حفظہ اللہ، اور تسی حضرات جس ذوق اور جس محبت دے نال تشریف فرما ہو، مالک دے حضور درد دل نہ اے دعا فرمانا، اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے، اور جس ذوق اور محبت نال احباب جماعت نے خصوصاً جن نوجوان بچیاں دا نکاح دا موقع برخوردار حبیب الرحمن اور محمد عثمان، اللہ انہاں نوجواناں دی جوانی اور زیادہ برکت فرمائے، اور اللہ ذوالجلال اس موقع نو مبارک فرمائے، اور زندگی دے اندر امن چین سکھ سکون اور اللہ ذوالجلال والاکرام رحمتاں برکتاں دا نزول فرمائے۔ اللہ ذوالجلال والاکرام نے اس لحاظ نال سانو بڑا خوش بخت اور خوش نصیب بنایا کہ جنیاں امتاں گزریاں نے ان تمام امتاں چوں اللہ نے امت مصطفیٰ نو سب نالوں افضل اور سب نالوں اعلیٰ بنایا۔ پھر اس امت نو اللہ نے جو نبی عطا فرمایا، اس نبی دی کائنات اندر مثال کوئی نہیں۔ پھر اللہ نے جو کتاب عطا فرمائی، اس کتاب دے مقام اور منصب تے شان دا مقابلہ نہیں، یا عام فہم سادہ لفظاں دے اندر انج کہہ لو کہ اے امت ساریاں امتاں دی سردار، اے مصطفیٰ سارے نبیاں دے سردار، اور آپ تے نازل ہون والا قرآن ساریاں کتاباں دا سردار۔ اللہ ذوالجلال والاکرام نے
انسان نال خاص محبت فرمائی، اتنی زیادہ محبت تسی اندازہ فرماؤ کہ جس خالق و مالک دے کول اتنی زیادہ طاقت ہے، آسمان بنائے، زمیناں بنائیاں، چاند، سورج، ستارے، پہاڑ، دریا، سمندر، اتنا بڑا کائنات دا نظام بنایا، اس مالک دی طاقت اتنی زیادہ ہے اور ساڈا ایمان ہے اس جیسے کئی جہان ایک منٹ دے اندر اللہ بنان تے بھی قادر نے اور تباہ و برباد کرن تے بھی قادر نے۔ اتنی طاقت اس مالک دی، اس خالق و مالک نے آدم علیہ السلام دا وجود مبارک بنایا۔ اللہ چاہندے تے کن کہہ کے بنان تے وی قادر سن، لیکن انج نہیں بنایا۔ بنایا کنجے؟ قرآن پاک دے اندر اللہ نے تذکرہ فرمایا، اللہ ذوالجلال فرماندے نے خلقت بیدیا، ہولی آکھیا جے باہر ٹھنڈی ہوا چل دیئے بھئی کیوں جی تھکے تھکے مولانا فرما رہے سن نا ساکی صاحب حافظہ اللہ بھئی تھکے تھکے وہ کنکاں وڑ دے ہون کیڑا ہے ہتھاں نال داتریاں نال وڑ دے بھی ایڈے ہی تھکے نے، ایڈے بھی نہیں تھکے ماشاءاللہ۔ اللہ دے کار چاہے ہو اور ویسے بھی ذوق نال، شوق نال، پیار نال، محبت نال اللہ دے کارانچ بیٹھیا کرو۔ اے ہی تے آ جا کے جگہ رہ گئیاں نے امن والیاں، سکون والیاں، رونق والیاں، رحمت والیاں، بہاراں والیاں، اے ہی تے جگہ رہ گئیاں نے اللہ دے کارانچ آ کے ذوق نال، شوق نال اور پیار محبت نال بیٹھیا کرو۔ اور اے اس مالک دی خاص کرم نوازی ہے، بلکہ میں تے کہا کرنا اللہ دا شکریہ ادا کریا کرو۔ تی چک والیو اگر مسجد دے اندر آن دی توفیق مل جائے اللہ دا شکریہ ادا کرو۔ اگر او دے گھر دے اندر آن دا بیٹھن دا موقع نصیب ہو جائے اس تو وڈی سعادت تے خوش نصیبی کوئی نہیں۔ لوگ تے جوئے دے اڈیاں تے بیندے نے، لوگ تے زنا دیاں کاتاں تے جا بیندے نے، لوگ تے بدماشی تے فحاشی تے عیاشی تے فحاشی دے اڈیاں تے جا کے بیندے نے۔ اللہ دا شکر کرو اللہ نے تانوں اپنے گھر وچ بہن دا موقع عطا فرمایا۔ اپنی زباناں نو اللہ دے ذکر نہ تر رکھن دی کوشش کریا کرو۔ اور نمبر ایک نبی پاک علیہ السلام دا ایک بڑا پیارا فرمانے گرامی میں تو آڈے دامن دی زینت کرنا چاہنا۔ ویسے تے تو انہوں پتہ ہے حضور علیہ السلام دی زبان پاک تو نکلیا ایک ایک حرف، ایک ایک لفظ، ایک ایک جملہ اللہ ذوالجلال ولی کرام نے پاکیزہ بنایا تے بڑا قیمتی بنایا۔ حضور علیہ السلام دی زبان پاک دا ایک بڑا پیارا پیغام میں تو آڈے دامن دی زینت بنانا چاہنا۔ ایک دن کائنات دے امام جناب محمد ذرا پیار نہ کہو صلی اللہ علیہ وسلم، حضور علیہ السلام تشریف فرمانے آن والا دوروں کسے پنڈوں نبی علیہ السلام دا ایک پروانہ حضور علیہ السلام دا دیوانہ آیا نبی پاک علیہ السلام دے کور تے آگے ایک گل کیتی ہے جڑی نوٹ کرن والی ہے۔ آمنہ دے لال علیہ السلام نو عرض کر دے سونیوں منوں کو خیر والے پلائی والے کلمے ارشاد فرما دیو۔ سانو تے موقع مل جائے نا کسے اللہ والے نال، کسے نیک بندے نال، کسے پرہیزگار نال، کسے اللہ دے ولی نال کسے نہ ملاقات ہو جائے تے ساڈا پہلا سوال ہوندا ہے کوئی انج دا وظیفہ دسو ساڈی دکان تے وڑدا ہی کوئی نہیں، نال دے دکان بھری رہندی ہے، کوئی انج دا تویز دیو ادھر وڑے ہی کوئی نہیں۔ کیوں جی؟ کوئی انج دا تویز دیو تے انج دا وظیفہ دیو ادھر وڑے ہی کوئی نہ، جیڑا آئے ساڈے وال آئے تے اونا حضرت صاحب نے بھی تویز لکھ دیتا ہے۔ دا مطلب ہے او دے تویز وچ اتنی طاقت ہے، رب نہیں چاہندے کہ تیرے کاروبار چ برکت ہوئے، لیکن مولوی صاحب دے تویز وچ اتنی طاقت ہے انہیں رب دے حکم نو بھی پیچھے چھوڑ کے تے گاہک تیرے کو لے آندے نے۔ اللہ ذوالجلال دی قسم ہے نفع نقصان دا مالک کون ہے؟ اور یوری بول دیو کون ہے؟
قل اللہم مالک الملک قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر۔ رزق تھوڑا دیوے تے تدوی اللہ، بہتا دیوے تے بولو تدوی، عزت تھوڑی دیوے تے تدوی اللہ، عزت بہتی عطا کرے تے تدوی میرے اللہ۔ اور میں نے ایتھے الفت یاد آگیا، اللہ اس ولی دی قبر تے رحمت دی برخہ نازل فرمایا کر دے سن، کتے چیرے چو چو کر دینے، تقسیم کی دیئے کتے چیرے چو چو کر دینے، کتے رنگی رہندے اڈینے، کئی وچ بڑھاپے جوان دسن، کئی وچ جوانی بڑھے نے، کئی وچ بڑھاپے جوان دسن، کئی وچ جوانی بڑھے نے، کتے ٹانگے جوگے پیسے نہیں، کئی چاڑ جہازی اڈے نے، کتے ٹانگے جوگے پیسے نہیں، کئی چاڑ جہازی اڈے نے، کتے اگلے ڈنگ لئی جڑ دی نہیں، کئی دیندے پھر دے چھٹے نے، کتے اگلے ڈنگ لئی جڑ دی نہیں، کئی دیندے پھر دے چھٹے نے۔ واہ مولا تو اپنی قدرتاں دے کیسے سونے نقشے کٹے نے، ہے ایک کوئی ول انگوران دی، کچھ مٹھے نے کچھ تواڈے داندوں نہیں کھٹے ہو گئے نے، کچھ مٹھے نے کچھ کھٹے نے، ہاتھ لایا میلے ہندے کئی، ہاتھ لایا میلے ہندے کئی، کئی توے تو ہندے کالے نے، مالک دا نظام سکے پرا، اکو پیو دے دو پتر نے، اکو ماں نے دوواں نو جنم دیتا، ایک چمک دا دمک دا ایک تویوں کال ہے، انہوں قسم چکنی پہندی اللہ دی قسم میرا پرائی ہے، تقسیم کی دیئے بولو، تقسیم رب العالمین دیئے، ہاتھ لایا میلے ہندے کئی، کئی توے تو ہندے کالے نے، کئی مارے ہوئے نصیبان دے، کئی بہتے ہی کرما والے نے، کئی مارے ہوئے نصیبان دے، کئی بہت ہی کرما والے نے، کتے لسی پینو ملدی نہیں، کتے لسی پینو ملدی نہیں، کئیاں کتے دودھی پالے نے، کتے سونا سونا ہی سونا ہے، کتے کنا وچ نوالے نے، کئیاں نویں لگل پالنے، کئیاں لا پرانے سٹے نے، ہے ایک کوئی ول انگوران دی، کچھ مٹھے نے کچھ کھٹے نے، اور دو پرانے ماں پیو جائے، ایک مشرک ایک مواحد ہے، دو پرانے ماں پیو
جائے. ایک مشرک ایک مواحد ہے, ایک ماندا کئی خداواں نو, ایک کہندا اے اللہ واحد ہے. ایک ماندا کئی خداواں نو, ایک کہندا اے اللہ واحد ہے. ایک بدعتاں لئی مر جاندے نے, ایک سنتاں اتوں کٹے نے. ایک بدعتاں لئی مر جاندے نے, ایک سنتاں اتوں کٹے نے. ہے کوئی ول انگوراں دی, کچھ مٹھے نے کچھ کھٹے نے. میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم, میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے. آن والا نبی پاک علیہ السلام دا پروانہ آیا, آ کے عرض کردہ سونیو کوئی خیر والے پلائی والے کوئی جملے مینوں ارشاد فرما دیو, میں اپنی زبان نو اللہ دے ذکر نال تر رکھیا کراں. تے انج نہ حدیث پاک اندر موجود ہے, نبی پاک علیہ السلام نے او دا ہاتھ اپنے مبارک ہاتھ وچ پھڑ لیا ہے. واہ نبی دیو پروانیو, نبی دیو غلامو, تہاڈی قسمت نصیبے دے کیا کہنے. اج ساڈا جناب کسے نال آمنا سامنا ہو جائے, کسے اللہ دے ولی دے ہاتھ نال جسم نال ساڈا ہاتھ لگ جائے, سنبھال کے رکھنے ہاں. فلاں حضرت صاحب دے ہاتھ نہ ہاتھ لگا, فلاں درویش تے فلاں بزرگ دے ہاتھ نہ میرا ہاتھ لگا. اور تی چک والیوں انہاں دی قسمت نصیباں دے کیا کہنے, جنہاں دے ہاتھ مدینے والے نبی دے ہاتھ وچ نے. مینوں ایتھے ایک ہور گل یاد آئی. ایک دن نہ کائنات دے امام علیہ السلام انج مسجد نبوی دے اندر جلوہ افروز نے, سجے ہاتھ وچ جناب ابو بکر دا ہاتھ رضی اللہ تعالی, کھبے ہاتھ وچ جناب فاروق اعظم دا ہاتھ رضی اللہ تعالی عنہ. انج دوواں یاراں دے ہاتھاں نو اپنے ہاتھاں چ لیا تے آپ فرماندے نے ہاکذا نبعث یوم القیامہ, ہاکذا نبعث یوم القیامہ. جویں اسیں ایتھے کٹھیاں قیامت نو انج کٹھیاں ہی اللہ سانو اٹھائے گا. میرے آقا انہاں یاراں نو نال لے کے نا تے بقیع چلے جان. بقیع آقا تشریف لے جان گے تے اوتھوں نال پیارے عثمان نو للن گے. اور بڑے صحابہ نبی پاک علیہ السلام دے بقیع قبرستان چو نبی پاک علیہ السلام دے پروانے نال جڑن گے. ایتھوں بقیع چوں پیارے عثمان نو نال لین گے. اور تی چک والیو پھر مینوں کہن دیو, جتوں عثمان اٹھے گا کولوں ہی علامہ احسان اٹھے گا. جتوں پیارا عثمان اٹھے گا, عثمان دے قدم چو علامہ احسان اٹھے گا. نصیبان دی گل ہے, مقدران دی گل ہے. اینجا آقا نے دوان دے ہاتھ اپنے مبارک ہاتھ جو بڑے نے. ہاکذا نبعث یوم القیامہ, جی میں آج اسی کٹھیاں ایویں قیامت نو کٹھے ہی اٹھائے جاواں گے. اس صحابی دا نا پنڈ دا رہن والا, دوروں کی تو ہون والا, نبی پاک نے اپنے مبارک ہاتھ دے اندر اے دا ہاتھ پکڑیا ہویا تے آپ فرماندے نے کل سبحان اللہ. جڑی گل میں تو انو سنانا چاہنا, کل سبحان اللہ الحمدللہ اللہ اکبر
اکبر لا الہ الا اللہ۔ میرے آقا علیہ السلام ول دس دے جے پہ خیر والے پلائی والے کلمے ارشاد فرما رہے۔ اچھا یہ مطلب اے نہیں کہ او صرف اس صحابی تک محدود سی، اج تک تے قیامت تک کے سبق رہنا ہے۔ حضور فرما دے نے کیا سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ پڑھیا کر۔ اے نا پنڈ دا رہن والا سی کیڑا کو لمبی چوڑی ریاضی پڑھیا سی، حدیث پاک چاہتا ہے اینج نا اپنی انگلاں تے گندا پیا سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ، واپس چلا گیا۔ تھوڑی دیر بعد پھر واپس آئے تو بڑی پیاری گل کی تھی، ذوق دی گل ہے نا۔ آ کے عرض کردہ سونے ہو جڑا وظیفہ تساں مینوں دسیا سبحان اللہ دا معنی ہے اللہ پاک ہے، اللہ اللہ انہوں پاک آکھو سانو گناہاں تو پاک کر چھڑے، اللہ پاک ہے۔ الحمدللہ دا معنی ہے ساریاں تعریفاں اللہ واسطے نے، اللہ اکبر دا معنی ہے اللہ سب نالو وڈا ہے، لا الہ الا اللہ دا معنی ہے اللہ دے علاوہ کوئی عبادت دے لائق نہیں۔ حضور یہ تے سارا کچھ اللہ واسطے تے مینوں بھی چونگی لبا جے، ہائے واہ نبی دیو پروانے ہو۔ حضور یہ تے سارا کچھ اللہ واسطے تے مینوں بھی چونگی لبا ہے۔ اور نبی پاک اگلا سبق دین لگے، آمینہ دے لال علیہ السلام فرمان دینے گل سن لے پروانیا، تو جدوں آکھیں گا سبحان اللہ ایتھے جنہوں 4 ٹکے لب جانا تے کو ماڑا موٹا او دا مل جائے او نہیں سنبھالیا جاندا، کسے غریب ماڑے بندے نہ چج نہ سلام نہیں لیندا، ہاتھ ادھر ہے تے منہ ادھر کیتا ہے، جیڑا چج نہ تیرے نال بولدا نہیں وہ تیری گل سنے گا۔ او بادشاہاں دا بادشاہ ہے، او سندا بھی ہے تے جواب بھی دیندا ہے۔ آمینہ دے لال علیہ السلام فرماندے نے جدو تو اے آکھیں گا سبحان اللہ اللہ تینوں جواب دیں گے سچ آکھے ای واقعی میں پاک ہوں، تو آکھیں گا الحمدللہ اللہ فرمان گے صحیح کہن دیں واقعی ساریاں تعریفاں میرے واسطے نے، تو آکھیں گا اللہ اکبر اللہ فرمان گے سچ کہہ رہے ہیں میں ہی سب نالوں وڈا ہوں، تو آکھیں گا لا الہ الا اللہ اللہ فرمان گے صحیح کہن دیں واقعی میرے علاوہ کوئی عبادت دے لائق نہیں۔ نبی پاک علیہ السلام فرمان دینے تو اگے کہہ کی اللہم اغفر لی، کہ او جڑی پچھلی روٹین آن ڈئی ہے نا، اللہ فرماندے نے سبحان اللہ آکھے تے صحیح آکھے، الحمدللہ صحیح آکھے، لا الہ الا اللہ آکھے تے صحیح آکھے، اللہ اکبر آکھے تے صحیح آکھے، تے ہن جدوں تو اے گل آکھے گا نا اللہم اغفر لی اللہ میں نو بخش دے، تے اللہ فرمان گے جا میں تینوں بخش دیتا ہے، تو آکھیں گا اللہم ارحمنی اللہ میرے تے رحم فرما، اللہ فرمان گے جا میں تیرے تے رحم کر دیتا، تو آکھیں گا اللہم ارزقنی اللہ مینوں رزق عطا فرما، اللہ فرمان گے جا میں تینوں رزق عطا فرما دیتا۔ ہن اندازہ فرماؤ نا رحم بھی مل گیا مغفرت بھی مل گئی تے اللہ ذوالجلال والاکرام کولوں رزق بھی مل گیا تے باقی رہ کی گیا ہے، سب کچھ ہی مل گیا۔ اور اگر اللہ راضی ہو جاننا کہتی میاں محمد باقر اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ انہاں دا واقعہ بڑا معروف ہے کہ ایک دفعہ حضرت میاں صاحب رحمت اللہ علیہ عصر دی نماز پڑھی فارغ ہوئے تے بیٹھے نے تے ایک کوئی گال کری جا رہے نے اللہ میں تیرے تے راضی ہاں،
اللہ میں تیرے تے راضیاں، مالک جی میں تیرے تے راضیاں۔ 1 2 4 5 10 20 100 واراں ایک کوئی گل کری جا رہے نے، نال جیڑا خادم سی نال جیڑا شاگرد سی، فارغ ہون دے بعد عرض کر دے حضرت میں اج بڑا عجیب ہی منظر موقع ویکھیا، ایک کوئی گل بار بار کری جا رہے سو، اللہ جی میں تواڈے تے راضی ہاں، مالک جی میں تواڈے تے راضی ہاں، تے ماں میں قربان جاواں۔ حضرت میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے ہاں بھئی گل تے انجی ہے، پر یار اگلی گل بھی سمجھن والی ہے، میں ایک دفعہ کواں اللہ میں تیرے تے راضی ہاں، میں 100 مرتبہ کواں اللہ میں تیرے تے راضی ہاں، میں 1,00,000 مرتبہ کواں اللہ میں تیرے تے راضی ہاں، اللہ دے دربار اندر ایدی کوئی ویلیو نہیں، کوئی وٹک نہیں، کوئی حیثیت نہیں۔ میرے 1,00,000 واری کہن دے بعد جے میرا رب ایک دفعہ کہہ دے وے جاؤ میں بھی تیرے تے راضی ہاں، ایک واراں دا مول پینا اور 1,00,000 واری دا مول نہیں، ایدے ہی مول پینا۔ میں جتنی باری بھی آکھاں اللہ ایک واری بدلے دے اندر فرما دے جا میں تیرے تے راضی ہاں تے بیڑا پار ہو جائے گا۔ میرے پاک پیغمبر علیہ السلام آپ دا پیغام آپ دا سبق، اور اے صرف اس صحابی واسطے نہیں بلکہ ساڈے واسطے بھی ہے تے قیامت تک دے آن والے لوگاں واسطے بھی ہے۔ میں عرض کر رہا ساں اللہ اپنے بندیاں نال بڑا ہی پیار فرمایا، بڑی محبت فرمائے۔ آدم علیہ السلام نو چاندے اللہ کن کہہ کے بنا سکدے سن، کن کہہ کے پیدا فرما سکدے سن، بنایا نہیں، بنایا کینجے خلق تو بے یدیا، خلق تو بے یدیا، اللہ نے اپنی قدرت دے ہتھاں نال جناب آدم نو بنایا ہے، اے محبت دا انداز ہے۔ اور پھر انسان نو بنان دے بعد اور زیادہ اللہ نے محبت فرمائے۔ اللہ ذوالجلال نے قرآن دے اندر اعلان فرمایا بسم اللہ الرحمن الرحیم والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین۔ اے میرے مالک اسی تے تواڈا ہر فرمان ہر گل تواڈی بغیر قسماں تو بھی منن واسطے تیار ہاں، کیوں تسی خالق ہو تے اسی مخلوق ہاں، تسی رازق ہو تے اسی مرزوق ہاں، اللہ تسی مشکل کشا ہو تے اسی مشکلاں چ پہ جان والے ہاں، اللہ جی تسی کھان نو دیندے ہو اسی تواڈے کولو کھان تو وصول کرنے ہاں، تسی پہنن نو دین اے دے او دی صفت کھان نو دیندا آپ کھاندا، پین نو دیندا آپ پیندا نہیں، اولاداں دیندا آپ اپنی او دی اولاد کوئی نہیں، کلا ہی ہے۔ او مکے والے نا نبی علیہ السلام دے کول آ کے کہنے لگے محمد صلی اللہ علیہ وسلم رب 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 کر دے رہندے ہو تے تواڈے رب دا شجرہ نسب کی ہے، باپ او دا نام اگو دادے دا نام پردادے دا نام اگو او دے دادے پردادے دا نام، تیرے رب دا شجرہ نسب کی ہے۔ میرے مصطفیٰ جے خاموش نے عرش والے نے پیغام نازل فرمایا قل هو اللہ احد، شجرہ نسب رب دا پوچھ دے ہو پیا، قل هو اللہ احد، میرا اللہ کلئی ہے،
कुल हो वल्लाहु अहद अल्लाहु समद लम यलिद वलम यूलद वलम यकुल लहू कुफुवन अहद। तुसी आंदे हो शजरा नस्ब किए अल्लाह दी जात अकेले तनहा जात रब्बुल आलमीन दे। ਜਿਹੜੇ ਰਿਸ਼ਤੇ ਹੁੰਦੇ ਨੇ ਨਾ ਕਿਤੇ ਬੰਦਾ ਮਜਬੂਰ ਹੋ ਜਾਂਦਾ, ਸਹੁਰਿਆਂ ਹੱਥੋਂ ਮਜਬੂਰ ਹੋ ਜਾਂਦਾ, ਸਹੁਰਿਆਂ ਹੱਥੋਂ ਨਾ ਹੋਵੇ ਤੇ ਬੇਗਮ ਹੱਥੋਂ ਮਜਬੂਰ ਹੋ ਜਾਂਦਾ। ਸਾਰੀਆਂ ਗੌਰਮੈਂਟਾਂ ਨਾਲੋਂ ਵੱਡੀ ਗੌਰਮੈਂਟ ਤੇ ਇਹ ਵੇ ਨਾ, ਸਾਰੀਆਂ ਵੱਡੀਆਂ ਗੌਰਮੈਂਟਾਂ ਅਸਲ ਗੌਰਮੈਂਟ ਤੇ ਇਹ ਵੇ ਨਾ। ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਜ਼ਿਕਰ ਫਰਮਾ ਰਹੇ ਸਨ, ਉਹਨੇ ਜਦੋਂ ਦੀ ਤੇਰੇ ਘਰ ਆਈਆਂ ਮੈਨੂੰ ਸੋਹ ਨਹੀਂ ਲੱਭਾ। ਤੇ ਨਬੀ ਅਲੀ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਜਹੰਨਮ 'ਚ ਨਜ਼ਰ ਮਾਰੀ ਤੇ ਬਹੁਤੀਆਂ ਬੀਬੀਆਂ ਸੜਨ ਲਈਆਂ। ਹੁਜ਼ੂਰ ਗੁਨਾਹ ਕੀ ਹੈ? ਫਰਮਾਇਆ ਖਾਮਦ ਦੀ ਨਸ਼ੁਕਰੀ ਕਰਦੀਆਂ, ਸਾਰੀ ਉਮਰ ਵੀ ਖਾਣ ਨੂੰ ਚੰਗਾ, ਪੀਣ ਨੂੰ ਚੰਗਾ, ਪਹਿਨਣ ਨੂੰ ਚੰਗਾ, ਤੇ ਇੱਕ ਦਿਨ ਕਿਤੇ ਮਾੜੀ ਮੋਟੀ ਕੋ ਵਾਧੀ ਘਾਟੀ ਹੋ ਜਾਏ ਉਹਨੇ ਹੈ ਜਿੱਦਣ ਦੀ ਤੇਰੇ ਘਰ ਆਈਆਂ ਖਸਮਾਂ ਨੂੰ ਖਾਣਿਓ ਤੁਹਾਡੇ ਘਰੋਂ ਸ਼ੈ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਲੱਭੀ। मैं कुर्बान जावा प्यारे पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ते कुरान आया। आम दुनियावी रिश्तियां दे अंदर बंदा मजबूर हो जाता है, यारां कोलों, सज्जना कोलों, साथियां कोलों, जमातियां कोलों, क्लास फैलों कोलों, रिश्तेदारां कोलों, आंडियां गवांडियां कोलों बंदा मजबूर हो जाता है, सालियां कोलों, जवाइयां कोलों, सौहरियां कोलों। मेरा रब किसे हथों मजबूर हुंदा ही ना, उन्होंने सौहरियां दा फिकर, ना पेकियां दा फिकर, ना औलाद दा फिकर, ना जवाइयां दा फिकर। क्यों? फरमाया कुल हो वल्लाहु अहद अल्लाह कल्लाइए अल्लाह समद, मेरा रब है ही बेनियाज, लम यलिद वलम यूलद वलम यकुल लहू कुफुवन अहद। अल्लाह सोनिया असी मंगन वाले हाँ ते तुसी अता करन वाले हो, असी ते तुहाडा हर फरमान बगैर कसमां तो भी मनन वास्ते तैयार हाँ। ओ केड़ी एडी अहम गल जिदे वास्ते एक नहीं, दो नहीं, तीन नहीं, अल्लाह जी कट्ठियां तुसां 4 कसमां उठाइयां ने। की कहना की चाहते हो? फरमाया गल बड़ी अहम है। अल्लाह केड़ी गल है? फरमाया अल्लाह कद खालक नाल इंसान, लक़द खलक़नाल इंसान फी अहसान तक़वीम। मैं सब नालों सोना इंसान बनाया है। एडा वड्डा कारीगर, एडा वड्डा कारीगर। अज तो 40-50 साल पहले जेडे बर्तना के डिजाइन सन तकरीबन हुण फिर नवे सिरे उही आउण डे। 40-50 साल पहले जेडे मकाना दे कोठियां दे डिजाइन सन तकरीबन हुण रले मिले फिर उंज दे ही आउण डे। ते मैं कुर्बान जावां उस कारीगर दी अजमत तो कदों तो आदम पैदा होए ने अलैहिस्सलाम ते अजे खरे कदों कयामत आनी है ते एक दी शक्ल दूजे नाल रलदी नहीं। चलो सारियां नू छड्डो, आज जिन्ने बैठे हो एक लाइन च इन्हां नू खड़िया कर लो ते सारियां दियां शक्लां इक्को जैसियां। किसे दा कद लंबा, किसे दा कद छोटा, किसे दा नक मोटा, किसे दा नक बरीक है, किसे दियां अखां दे डेले मोटे ने, किसे दे बारीक ने, किसे दा रंग काला, किसे दा रंग गोरा, सारे इक्को जैसे नहीं। अच्छा चलो सारा पिंड इकट्ठा कर लो, नहीं मैं ना सारा जिला फैसलाबाद, सारा पंजाब, ना ना
مشرق تو لے کے مغرب تک، شمال تو لے کے جنوب تک، اس وقت روئے زمین تے جتنے لوگ پیدا ہوئے نے اور زندہ نے، مشرک نے، کافر نے، یہودی نے، عیسائی نے، بدھ مذہب نے، سکھ نے، مسلمان نے، سارے نو کٹھیاں کر لو، اینو آندے جے کاریگری، اینی ارباں کھرباں دنیا تے ایس انگلی دیاں لکیراں نہیں آپس چ رل دی، رل دیاں نے اے تو اڈے انگوٹھیاں دے فنگر جنوں فنگر پرنٹ آندے ہو، ارباں کھرباں انسان نے ایک دیاں لکیراں دوجے نال بولو رل دیاں، اینو کاریگر آندے جے۔ قل هو اللہ احد اللہ الصمد، اللہ فرماندے نے میں سب نالو سونا لقد خلقنا الانسان فی احسن تقویم، میں سب نالوں سونا سب نالوں آلہ بنایا تے حضرت انسان نو بنایا ہے۔ اچھا بنا کے نا اینا کچھ بنا کے ہن رب العالمین نے سانو شتر بے مہار نہیں چھڑ دیتا، جدھر منہ آئے اٹھا کے چلے جاؤ، جدھر دل آئے ادھر چلے جاؤ تے تو انو پوچھن والا کوئی نہ ہوئے۔ نہیں، اللہ ذوالجلال والاکرام نے سانو کچھ حدود و قیود پابند بنایا۔ او حداں کی نے اللہ دے قرآن والیاں، او حداں کی نے نبی پاک علیہ السلام دی سنت آپ دے فرمان والیاں، او حداں کی نے تیچک والے او ایمان والیاں، اور قرآن اعلان فرما رہا، فرمایا انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ او حداں نے قرآن و سنت والیاں، ایمان والیاں، ہن یاد رکھے آدے اس مالک دے انعامات وچوں، اس مالک دے احسانات وچوں، بہت بڑے بڑے احسانات چوں اللہ نے ایک بڑا احسان ساڈے تے فرمایا کہ سانو آمنہ دا در یتیم عطا فرما دیتا ہے، اور ایسا نبی، ایسا رہبر، ایسا رہنما، ایسا مقتدات پیشوا اللہ ذوالجلال نے سانو عطا فرمایا کہ جدیاں اینیاں خوبیاں نے ساری دنیا دے انسانہ دیاں خوبیاں کسی اندر ایک، کسی اندر دو، کسی اندر چار، کسی اندر 10، رب نے اپنے مصطفیٰ نو اینیاں خوبیاں تے ایسیاں خصوصیتاں عطا فرمائیاں نے جیڑیاں عام لوگ تے عام رہ گئے، رب نے او خوبیاں کسے نبی نو بھی عطا نہیں فرمائی، ایسیاں خصوصیتاں کہ جیڑیاں کسے نبی دا بھی سا نہیں، صرف آمنہ دے لال علیہ السلام آپ دی ذات گرامی دا حصہ اللہ ذوالجلال نے ساڑھے محبوب علیہ السلام نو عطا فرمائیاں۔ اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا تے ساڑھے واللو کروڑوں اللہ درود و سلام دیاں بارشہ نازل فرمانا۔ آمنہ دے لال علیہ السلام اینیاں خوبیاں ایج کہہ لو، آدم علیہ السلام تو لے کے جناب عیسیٰ علیہ السلام تک جنیاں خوبیاں اللہ نے سارے نبیاں نو دیتیاں سن، او ساریاں اکٹھیاں کر کے تے آمنہ دے لال نو دے دیتیاں نے، اینیاں خوبیاں۔ اور ایک صاحب دل نے کیا آندہ والے کل نبی فی الانعام فضیلت
والے کل نبیٍ فی الانعام فضیلۃ وجملتها مجموعۃ لمحمد ما ان رأیت ولا سمعت بمثلہ ما ان رأیت ولا سمعت بمثلہ فی الناس کلہم بمثل محمدی دوجا اٹھیا اپنی محبت دا اظہار کردہ تے آندہ حسن یوسف دم عیسیٰ ید بیزاداری حسن یوسف دم عیسیٰ ید بیزاداری آنچ خوبا ہم دار تو تنہا داری تیسرا اٹھے آتے اپنی عقیدت دا اظہار کر دے جبریل کہے میں لیندے چڑھ دے تے ٹونڈے جگ ترسیلا جبریل کہے میں لیندے چڑھ دے تے ٹونڈے جگ ترسیلا محمد جیا نہ ڈٹھا کوئی نہ ہاشم جیا قبیلہ اللہ تیرے پاک پیغمبر جتھے لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا تے ساڑھے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشہ نازل فرمانا اس پاک پیغمبر علیہ السلام دا اللہ نے سانو امتی بنایا اور جدے امتی ہون دیاں رب کولو دعاواں نبی کر دے گیا کوئی معمولی گل ہے سانو تے قدر نہیں نا کہ رب نے ساڑھے تے ایڈا وڈا احسان فرمایا قدر نہیں کہ رب نے بن منگے اس نبی دا سانو امتی بنا دیتا ہے اور اسے واسطے ساڑھا عقیدہ ہے کہ ساریاں امتاں چو امت مصطفیٰ آلہ ساریاں کتاباں چو قرآن سب نالوں ہولی ہولی بول دے تو اڈے کو گڑبڑ لگ دی ہے ساریاں کتاباں چو قرآن پاک سب نالوں تے سارے نبیاں چو آمینہ دا لال سب نالوں الف 1,24,000 وچوں تکبیر شان مصطفیٰ مقام مصطفیٰ رفعت مصطفیٰ خطیب لسانی حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب الف 1,24,000 وچوں تے ساڑھے نبی دا شان کو جو ہو رہی ملی موسیٰ تورات انجیل عیسیٰ ملی موسیٰ تورات انجیل عیسیٰ اے پر شان قرآن کو جو ہو رہی لیکچرار ہزاراں جہان اندر لیکچرار ہزاراں جہان اندر اے پر حدیث بیان کو جو ہو رہی موسیٰ گئے کوہ طور سمسام
اے پر موسیٰ گئے کوہ طور شمشام اے پر اوپر فلکاں دے جانا کو جو ہو رہی رب العالمین نے ساڈا مقدر چمکایا تے ساڈا نصیبہ چمکایا تے رب نے سانو محبوب خدا دا امتی بنا دیتا اینیاں خوبیاں عام انسان گل نہیں، اے خوبیاں خاص تے خصوصیتاں رب نے کسی دوسرے نبی نو بھی عطا نہیں فرمائی۔ تسی آکھو گے دلیل کی ہے، غور کرے آجے۔ جتنے انبیاء اور رسول تشریف لے آئے نے انہاں سارے دا علاقہ نبوت محدود ہے، کوئی ایک علاقے دا، کوئی ایک پنڈ دا، کوئی ایک قبیلے دا نبی بن کے آیا۔ یا اللہ اسی مصطفیٰ دے بارے سوال کرنا چاہنے ہیں، تیرے پاک پیغمبر دا دائرہ نبوت کننا کو ہے؟ صرف مکہ؟ فرمایا نہیں۔ صرف مدینہ؟ فرمایا نہیں۔ یا اللہ صرف عربی نے؟ فرمایا نہیں۔ صرف عجمی نے؟ فرمایا نہیں۔ یا اللہ تیرے پاک پیغمبر علیہ السلام دا دائرہ نبوت کننا کو ہے؟ ایک شہر، ایک گاؤں، ایک ملک، ایک علاقہ؟ فرمایا نہیں، میرے پاک پیغمبر علیہ السلام دا دائرہ نبوت سادہ لفظاں دے اندر انج سمجھو کہ قیامت دیاں دیواراں تک جتھوں تک میری خدائی ہوئے گی اتھوں تک محمد دی مصطفیٰ ہوئے گی۔ قیامت دیاں دیواراں تک جتھوں تک میری خدائی ہے اتھوں تک سونیاں تیری مصطفیٰ۔ قرآن نے اعلان فرمایا، اللہ فرماندے نے قُلْ يَا أَيُّهَا النَّاسُ قُلْ يَا أَيُّهَا النَّاسُ إِنِّي رسول اللہ علیکم جمیعا، مشرق والے علیہ، مغرب والے علیہ، شمال والے علیہ، جنوب والے علیہ، سارے واسطے میرے پاک پیغمبر علیہ السلام نبی بن کے آئے، خاتم النبیین۔ بلکہ قرآن نے کہا ما کان محمد، اے او خوبی ہے جیڑی صرف آمینہ دے لال دے ہی سے چاہیے۔ نبوت دا تاج دے سارے نبیانو اللہ نے عطا فرمایا، سونےوں ختم نبوت دا تاج ملے آئے تے صرف مدینے دے تاج دار نو ملے آئے، ختم نبوت دا تاج ملے آئے تے صرف آمینہ دے در یتیم نو ملے آئے۔ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ اللہ ذوالجلال فرماندے نے اساں خاتم النبیین اپنے مصطفیٰ علیہ السلام نو بنایا۔ اے خوبی صرف مصطفیٰ دی کسے ہور نبی دے ہی سے آئی۔ نمبر 2، نبی پاک نو اللہ نے زمین تو 7 آسمانہ تو اتے سدرۃ المنتہا تک پہنچایا، تے اوتھے صرف مصطفیٰ گئے نے، ہور کوئی نبی بھی بولو جا سکیا؟ اللہ نے مکہ پاک تو اچھا پھر اگلی گل ہے، اسی بیت المقدس نال پیار اینا کیوں کرنے ہیں؟ مسجد اقصی بیت المقدس نال کیوں اینی محبت ہے؟ وہ دی وجہ ہے وے کہ میرے محبوب جدوں معراج تے گئے نے نا
تے پہلا سٹے مصطفیٰ نے مسجد اقصی وچ کیتا ہے. پہلا سٹے، پہلا سٹاپ ڈائریکٹ نہیں، پہلا سٹاپ مسجد اقصی دے اندر فرمایا. اور جبریل امین مصطفیٰ علیہ السلام نو لین واسطے آئے ہو. تسی اندازہ فرماؤ عظمت دا کہ نوریاں دے ملائکہ دے سردار جبریل امین نے تے لین آئے نے مصطفیٰ نو. ڈیوٹی لگائی ہے عرش والے خدا نے، لے جان واسطے آئے نے مصطفیٰ نو، آئے نے جناب جبریل امین علیہ السلام. محبوب جی تانوں رب نے بلایا، جان والا بھی آلہ، لے جان والا بھی تے بلان والا بھی. او دے جیسا میزبان کوئی نہیں، اے دے جیسا مہمان کوئی نہیں. محبوب رب العالمین نے بلایا، آؤ تشریف لے آؤ. کہا دیتے جانا ہے محبوب بار براق کھڑی ہے. نبی علیہ السلام فرما دے نے میں براق تے بہن لگا نا تے جی میں بندہ تسی ماشاءاللہ زمیندار ہو تو انہوں پتہ ہے اے بندہ پہلا تھاپڑا تھوپڑا ماردہ کوڑے تے بہن لگیا. حضور فرما دے نے میں قریب ہویا نا تے او براق ذرا شوخیاں وکھان لگ پیا جڑے کوڑے پالتو ہون تے بڑی بندہ انہوں دی خدمت کردہ تے نسلی ہون انہوں دے پھر نخرے بھی تو انہوں پتہ ہے اونج دے ہی ہوندے. حضور فرما دے نے میں او دے قریب ہویا نا تے او ذرا شوخیاں وکھان لگ پیا تے جناب جبریل امین فرما دے نے براق تینوں پتہ نہیں تیر تے سواری کون کرن لگا. جبریل امین تعارف کروا رہے نے تینوں پتہ نہیں تیر تے سواری کون کرن لگا. اے او نے جنہ دا نام محمد صلی اللہ علیہ وسلم. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے براق پسینوں پسینی ہو گیا. حضور دا نام سن کے جڑا پہلا شوخیاں وکھاندا سی پیا محبوب دا نام سن کے پسینوں پسینی ہو گیا تے کان سٹ کے کھلو گیا. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میں براق تے سوار ہویا. جبریل امین علیہ السلام لین واسطے آئے نے آرڈر عرش والے خدا دا اور آ کے پیغام رب العالمین دا مصطفیٰ نو دیتا ہے. اور پیغام کیے اللہ والوں جبریل نو حکم ہویا، اللہ والوں جبریل نو حکم ہویا ایسے وقت زمین دی طرف جا کے آکھیں میرے محبوب تائیں ساڑیاں الفتاں دا آ کے مل پا جا کے آکھیں میرے محبوب تائیں ساڑیاں الفتاں دا آ کے مل پا جا نالے ستاں سمانہ دی سیر کر جا. اور میں کہا کرنا جننے جو کا بندہ ہوندہ ہے نا ساڑھے چو جدے کو چار ٹکے واد ہون تے نال دے کو ساتھی جڑے نے او ذرا ہولے ہون تے او آندہ ہے آؤ پھر تو انہوں مریدی سیر سر کرا لے. کیوں جی آؤ تو انہوں مریدی سیر کرا لے. اور کسے کو کچھ جا ٹکے جے بچ واد ہوئے تھے آندہ ہے چلو پھر تو انہوں ایدگاہ نران کگان وخا لے آئیے. اور اللہ نے کسی نے چار ٹکے واد دیتے نو آندہ آؤ مولوی جی پھر تو انہوں عمرہ کرا لے. ہاں تو انہوں پتہ ہے مولوی صاحب تے جیب وچ پاسپورٹ پائی پھر دینے بھی کیڑے ویلے اللہ کو ٹانی نمائے کیڑے ویلے اللہ کو ٹانی نمائے تھے سبب لگ جائے تے اللہ اپنے گھر چ لے جائے. دعا کرو ہاں اللہ سارے نو لے جائے. ہولی ہولی آمین آکھے کہ قبول ہی نہ ہو جائے آمین تے کہہ جو اللہ سارے نو مکے لے جائے مدینے بھی لے جائے. اینے کو بندے تے ایک جہاز چاہ ہی سکتے. ہاں اچھا تیرا بیاہ ہے ہن پھر توں تے آکھیں گے مولوی نہیں لگے رہے اگوں ہن اگلے سال انہاں دے عقیقے تے ہونا پینا. اللہ انہوں سلامت رکھے انشاءاللہ. اللہ اللہ نبی علیہ السلام دی ذات گرامی جبریل امین لین واسطے آئے نے. اللہ والوں جبریل نو حکم ہویا محبوب سونے ہو اسی اپنی طاقت دے مطابق آفر کرنے ہاں
وہ ساری کائنات دا بادشاہ ہے. محبوب آ جاؤ میں تانوں جنت ہی وکھا دیاں. آؤ تشریف لے آؤ میں تانوں ستاں آسماناں دی سیر کروا دیاں. اللہ والوں جبریل نو حکم ہویا ایسے وقت زمین دی طرف جا کے آکھی میرے محبوب تائیں ساڈیاں الفتاں دا کے مل پا جا. نالے ستاں آسماناں دی سیر کر جا اپنی دس جا ساڈی سنا جا. جلدی جا جبریل نہ دیر لاویں لے کے میرے محبوب نو انج آ جا. جلدی جا جبریل نہ دیر لاویں لے کے میرے محبوب نو انج آ جا. آ جبریل نے ویکھیا وچ حجرے آ حضور آرام فرما رہے نے. آ حضور آرام فرما رہے نے. اکھاں ستیاں جاگدا دل اے پر اکھاں ستیاں جاگدا دل اے پر تار دل دی دور پہنچا رہے نے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دا اے تے فرق ہے اکھاں سوں جاندیاں نے دل اسی تے سونے تے گھراڑے گوانڈیاں گھر سنے جاندے. حافظ امین صاحب ساڈے گھراڑے گوانڈیاں گھر سنے جاندے. جاگ ادوں آندی جدوں سورج آ جاندا سر تے ادوں پتہ لگدا محبوب دیاں اکھاں سوں جاندیاں نے. بولو دل جاگدا رہندا. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی اے وی خوب ہے آقا نو بیت المقدس تو بیت اللہ تو بیت المقدس تک پہنچایا گیا. اگلی خوبی ساری مسجد اقصی کھچا کھچ انبیاء علیہ السلام نہ پڑھیے. مصلی خالی پیا. یا اللہ اس مصلی تے اج کون کھڑے ہون گے؟ آدم علیہ السلام کے سارے اندے باپ نے فرمایا نا نا نا. اللہ جناب نو 950 سال وعظاں فرمائیاں توحید دیاں فرمایا نا نا نا. اللہ جناب ابراہیم کھڑے ہون گے تیری رضا دی خاطر اگ وچ چھالا ماریا نے فرمایا نا نا نا. اے عرشاں والیا آج خالی مصلی اس مصلی تے پھر کھڑا کون ہوئے گا؟ فرمایا گل تے اکو ہی ہے جتھے ہومن محمد جتھے ہومن محمد اے ہوئی نہیں سکدا مصلی تے کوئی کھلوئی نہیں سکدا. جبریل امین نے میرے پاک پیغمبر علیہ السلام آپ دے مبارک بازو تو پھڑیا تے مصلی امامت کھڑیا فرما دیتا ہے. اے بھی خصوصیت خوب صرف نبی پاک علیہ السلام دے حصے دے اندر آئیے اور کسی نبی دے حصے چ نہیں آئے. اللہ دا شکر کہ اس مالک نے سانو اس پاک پیغمبر علیہ السلام دا امتی بنا دیتا. تے اصل دعائے کریا کرو اللہ سانو محبوب دا صحیح معنیٰ دے اندر امتی بنا دے اور کتاب و سنت نو سمجھ کے اللہ خاص اپنے فضل نال سانو یہ دے مطابق زندگی بسر کرن دی توفیق نصیب فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین. بیماراں واسطے دعا فرما لو. بسم اللہ الرحمن الرحیم. پائی مرتضی انہاں واسطے دعا فرماؤ. انہاں دے گردیاں دا مسئلہ اللہ انہاں نو مکمل شفا عطا فرما دے. جتنے مسلمان مرد عورتاں بیمار نے اللہ سب نو شفا عطا فرما. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسولہ الکریم. اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ. مولا کریم تمام بیمارانو شفا کاملہ نصیب فرما. تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما. بے اولاداں نو نیک صالح اولاداں عطا فرما.
اللہ سانو تے ساڈیاں اولاداں نو اپنے دین دے خادم بنا اللہ جن نوجواناں دے نکاح دے موقع تے بزم سجائی گئی ہے مولا انہاں نو سدا شاد آباد فرما اللہ خیر و برکات نازل فرما ہر شر بیماری تو محفوظ فرما دنیا آخرت دیاں کامیابیاں تے بھلائیاں نصیب فرما اللہ اس سارے پنڈ تے اپنیاں رحمتاں دا نزول فرما اپنے اس گھر نو رہندی دنیا تک آباد فرما مولا جو انو آباد رکھ دینے تو انہاں دے گھراں نو آباد فرما ساڈا آنا بیٹھنا قبول فرما کے نجات دا ذریعہ بنا اللہ فلسطین دے مظلوم مسلماناں دی مدد فرما مقبوضہ کشمیر دے حریت پسنداں دی نصرت فرما اللہ پاکستان تے اہل پاکستان دی حفاظت فرما اللہ میرے ملک دی افواج دی حفاظت فرما اللہ میرے ملک دیاں سرحداں دی حفاظت فرما دشمن نو تباہ و برباد فرما اللہ دشمن دے عزائم نو خاک اندر ملا رب اغفر وارحم وانت خیر الراحمین صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین.